اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی بسم اللہ الرحمن الرحیم انا اردنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا قال النبي عليه الصلاة والسلام اللهم إني أحب الحسن والحسين فأحبهما وأحب من يحبهما قال النبي عليه الصلاة والسلام الحسين مني وأنا من الحسين. نیک وقت بزرگو، لکھ لکھ حمد اللہ کریم قدیم دی، بے شمار درود مدنی رؤوف الرحیم دے. اللہ پاک دی حمد تے مدنی سونے دے درودیں دے بعد دعا ہے اللہ پاک یہ چند لمحے مل کے ذکر الہی سنن تے کرن منظور تے مقبول. پیارے رسول اکرم دا وعدہ ہے جت میری یاد ہوندی ہے اوہا جھوک میرے برکتیں نال آباد. جیڑی حسنین کریمین دی یاد ہے یہ خود نبی الثقلین دی یاد. جی ایک باری میں آئیم تیرے ہی کہہ روڈ علاقے تے میں لوکیں جا پھٹیا ڈٹھا اٹھ لک وے بندے جا پھٹیا تا گیٹ تے کھڑ ویندے. میں کوئی اللہ وسائے سیانے آکھیا دریا دا پانی دے سیم پہ کریں دے تیرا پانی بورنگ تے خو دے پانی نہ دے دریا دا دے. گند بدھی گیوں میں اتھوں ونتے واٹر جڑا وہندا پیا وہ ٹھوک دیتا. میرا ایک سیانا ملو دی ڈر حق قبری جویں خیری صلاحیں دیکھو تو کابڑا کھڑے گلا نا. ہاں میں دے حق وچ فرمیندا رہنا جو جدا جوش گلن کو چڑھ ویندے کھک تریڑ تے آنھا کھڑ ویندے. میں کو آکھنا کہ استاد تے کو آکھیا اللہ وسائے دریا دا پانی تو واٹر دا ٹھوکی بیٹھی. میں کہ اکھیں پٹ وے گالا اکھیں پٹ واٹر لیا پی نہر نال نہر لی پی پنج نند نال پنج نند لی پی دریا. سوچے تا ہی کو نور پر ہوں دریا دا ہی واٹر وچوں ظہور جڑا نور حسنین دا ایہو علی والی دارین دا ایہو نور ظہر نور العینین دا ایہو نور رسول الثقلین دا ولیہو سارا کرم رب الدارین. میرے پائی والے شان شاہ فرماندے حق دریا تے عالم موج. حضرت مولانا محمد یار سائیں تے میرے حضرت پائی شریف والے سائیں ایک کے زمانے دے شیخ ہن بلکہ وڈے خواجہ نور احمد سائیں ہن تے چھوٹے مولانا محمد یار سائیں ہن تے والا جڑی جڑی نویں نویں کیونکہ پیر بھائی ہن انہاں دی ہتھ بیعتی فرید سائیں نال انہاں دی ہتھ بیعتی فرید سائیں نال اون دا فیض بھی نازک پاک کنو انہاں کو فیض ہی نازک پاک کنو نسبت جو ہے محبت ہے آپ جڑی شے بناویں ہن نویں مولود سناویں ہن پائی والے سے وڈے جو ہن نا وڈے کو سبق سناونا گناہ کائیں نہیں بلکہ خلافت بھی حضور خواجہ نور احمد سائیں آپ کو لکھ دیتی ہے. ایک باری بنا نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے. نبی سائیں جلے منہ دکھائی صدقے صدقے تھی اللہ سائیں جڑا محمد بنائی والی روح صدقے صدقے کھڑا تھی. نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بناون تو صدقے. پائی والے سائیں فرمایا مولوی محمد یار سائیاں تائیں سونا بنائے پر انہیں میں کچھ موڑی وچ دیواں چا وچ مروڑی میں دیواں چا آخر ہی فرماؤ فرمایا نبی سائیں تیرے منہ دکھاون تو صدقے خدا سائیں محمد بن آون تو صدقے. پیر فریدہ دے ہر جا ذات پنل دی عاشق جان یقین ہر جا ذات پنل دی عاشق جان یقین احد بن احمد آیا محیس چین مچین.
احد بن احمد آیا محیسکین مچین پر دل فرید دی لٹن کیتے بنیا فخر الدین نعرہ تکبیر نعرہ رسالہ سارا نور ذات قدیر دا ویس وٹیس سراج منیر دا تے جدو دیکھے جلوہ سراج منیر دا رخ تک گھنا اپنے پیر رومیہ دے چونکہ ذات پیر را کر دی قبول ہم خدا در ذات شامد ہم رسول سارا فیضی ایک دریا دا نہ وٹیا کھڑے جا جا وجہ کنجھینس پانچ نہ نہ رکھائی کھڑے ول بھرا چھوٹے تو والا گوپال سڈوائی کھڑے جڑا جٹ دے کیارے چائے والا واٹر دا لقب چائی کھڑے اے تو وہ چھڑا کپڑے وٹائی جڑا ذکر امام حسین دا یہ ذکر سید الکون ہے پر فرق ہے اپنی لائن لائن دا وہ جڑے ان قطرے ودن تھے انہاں کو جو پوچھے نے رشید فتاوی دے وچ جو حسین دی شہادت سنن جائز ہے رشید گنگوہی اے جڑی گز داڑھی والا لکھ دے حسن حسین کی شہادت اگرچہ روایت صحیح سے بھی ہو حرام ہے شہادت امام حسین کی حسن کی سننا حرام ہے سارا پیر فرید فرمیندے میں فقط پیدا ہوں وصف پنج تن کے واسطے میں پیدا بھی دی تعریف کیتے تھا میں فقط پیدا ہوں وصف پنج تن کے واسطے تشنا ہے کوثر میرے ذوق دہن کے واسطے اگو فرمینے جو محبت میں مرے غنچہ دہن کے واسطے چادر گل چاہیے اس کے کفن کے واسطے جے کو نبی دے غنچے نال پیارے ان دی قبر پھلے دی حقدار قبر نہیں سڑی دی مزہ کیا سڑے میں کو ایسے ان کو کیا سڑے میں قبر دی جان سڑے میں کہ خانگاہ سڑے میں جن دی اہل بیت نے محبت بھری نگاہ ہے ان دی قبر دے نہ ہی خانگاہ ہے میرا فریدی جوان مرے نے تھی ڈنڈ کا ایک جوڑتے آکھیا وا آدھے بے درد دی کوئی خانگاہ ڈٹھی ہوئی تک سمجھا بے درد دی کوئی خانگاہ ڈٹھی پہ چٹے دہنی رگ والی مٹی فائدہ کوئی نہ پیا داڑھی تھی گی چٹی انہیں رول دے محض سیانے ہیں کئی ملا ملوانے ہیں دھروں دید نے چٹکانے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ یہ کو نفرت امام حسین کنو او بھنگا جی نامراد کو یزید اون دی بھلا اکھ دی کوئی دید بے درد دی کوئی خنگاہ ڈٹھی تے چٹیں دہنی رگ والی مٹی فائدہ کوئی نہ پیا داڑھی تھی گی چٹی انہیں رل دے محض سیانے کہیں جٹ کو رل داڑھی تھی یہ پڑھے بڑھے رل دے کئی ملا ملوانے ہیں دھروں دید نہیں چٹ تونے سارے دا استاد جو ہا علم دی کمی ہس معلم الملکوت ہا فرشتے دا استاد ہا تونے ساری دا استاد جو ہا کھڑا توک لانت دا دل وچ پا عابد بچنا ہووی یاری ہی جالا جت رب دے نی پرانے ہیں تونے سارے دا استاد جو ہا کھڑا توک لانت دا گل وچ پا عابد بچنا ہووی یاری ہی جالا جت رب دے نی پرانے ہیں کئی ملا ملوانے ہیں دھروں دید نہیں چٹ میرے مدنی ہاتھ اڈی بیٹھنا اللہم اے میرا اللہ انی احب الحسن والحسین میں محبوب رکھدا حسن کو میں محبوب رکھدا حسین نبی جو بے مثل ہے آنکھوں دی دعا ہی بے مثل ہے ایمان نہ لاکا انہیں دعا کہیں منگی ہے روز منگ دی ہر ویلے خدا ہی دعا پہ منگ دیے خدا کو ہر کوئی پہ منگ دے کہیں آنکھیں کہ بلا اللہ سیاں میں کوئی بچو ڈاڑھا پیارا ہے سب بھول ڈاڑھی پیاری ہے نکی کندن ڈاڑھی پیاری ہے آنکھیں یہ دعا منگی کہیں نہیں یہ میرے محمد نازیں والے دی دعا ہے آپ جو مثل ہے دعائی بے مثل ہے ادائی بے مثل ہے
سننے دے بیٹھن رب الکونین کو، سمجھے دے بیٹھن ساری سکلین کو، وہ جے کر بچڑے وے تو میٹھا کرا ہے میرے حسن حسین، سنویں دے بیٹھن رحمان کو، سبق سکھیں دے بیٹھن کل مسلمان کو، وہ میٹھا بڑا ہے میرے دل جان کو، جے چاہ دو اپنے ایمان کو۔ اے اللہ حضور دے لفظ میں محبوب رکھدا حسن کو، میں محبوب رکھدا حسین، محبت نبی نہ لاوے ہا، عید تے ویں جو ہے زلفا مہارا بڑھاوے ہا، مہارا تھی تے آوازیں دکھاوے ہا، ڈٹھا جو ہے صحاب جے اے پاسو حسن چڑھا کبے اندے اے دو حسین چڑھا اندے زلفا مہارا بنائی امدن آکھنے نعم المرکب لک یا حسین، بھل بھل سواری تیری وے حسینہ، بھل تیری سواری جندو تے عرش جندو جکر سکے اتھوں چڑھا بیٹھی۔ آ فرمانے ادھوری گال نہ کرو مارکا، جے کر سواری بھل بھلے سواری بھل بھل، یہ گالی کرو نا۔ حضور کو بے شک پیارے ہم والدعا فرمائینے وَأَحِبَّهُمَا تو ہی رب رکھ محبوب میرے ہی نے دوں کو۔ عرض تک کیتا حضور اللہ ہی منیا نہ منیا، کوئی ثبوت ہے وے؟ حدیث پاک ثبوت ہے، سجدے وچ جو حضور گن حسین چار بیٹھے کانڈتے تے آودھے سجدہ تے آودھے سجدہ تے آودھے 45 کنو تسبیح لنگ گن، 55 کنو لنگ گن، 65 کنو لنگ گن، 72 تسبیح مکئیے، پھر حضور گردن مبارک خلقت حیران تھی ہے کہ بلا نماز کیوں ود گئی ہے؟ فرمانے کائے انہاں دے ود گئی ہے، گال تو کچھ بئی ہے، میں گردن جھکائیے حسین کنڈ ممبر چا بڑھائیے، ڈاک رب دے طرفوں آئیے جتی حسین مرضی نال پیر نہ چاوے محمد سجدہ نہ اٹھاوے، پیار تھے اللہ سے کچھ والا سفار چن کریں دے کہنا تھا مار کے سوچا جو اللہ ہی حسین دے واروں رسول اللہ حسین دے واروں ہیں اتوال نت چڑھا بیٹھا رہا سے زہرا کو نہ آکھوں جو بی بی سمجھاوے کو پاک زہرا دے بوہے تے گن قبلہ حسین چھوٹا تھیا ودے اج تیرے ابے سے نال جڑا کچھ کیتے سے دسوں چا اج 72 تسبیح دی دیر نانے دی کان تے چڑھا بیٹھا رہ گئے، حضور دے نازک متھے وچ گھپ پائے گئے، زہرا کو ابے نال پیار عین حسین تے سینے دو تے رنج دا غبار ہا، چہرہ سرخ ایویں انوار ہا، حسین دے جے شرم سا رومن کھڑ گئے تے ہاتھ جوڑے نے سامڑی تے رس ونجنے میں مسلم میرے ذمہ کوئی غلطی نہیں، میرا جرم ہوئے تو فرما، اما کعبہ تھی تے میرے نال رنج نہ بنا، فرمانے اجر بے تے کو حال دیواں میرے نازک مزاج ابے دی کان تے جو اتنی دیر چڑھ بیٹھی کچھ خیال ہی آئے تے کو ادے اما میرا قصور ہوئے تو نانے میرا گواہ ہے، میرا کوئی قصور نہیں، نانا 72 تسبیح پکڑے داری ہے، حسین 72 دے سودے جوڑ جوڑ تے دیندا۔ تیجی دعا میرے مدنی منگی ہے احبا من یحبہما، رب رکھ محبوب تو کو جڑا رکھے میرے ہی نے دو۔ کیڑی جماعت کو پیار ہے حسن حسین نال؟ ایسے دنیا تو ساری آدھی ایسا کو پیار ہے، لیکن گال ہے جے دہدی پیار کو تول ہر ایک دی گفتار مرزائی دا گلہ پھوکیا دیکھیں آدھے حسین کو جرا میں سننے دا کوئی نہیں سنان دا دس وے نام مرادہ تو کیا اندھے حق گفتار کرنی لانتی مرزائی دے کربلا است سیر ہر آنم صد حسین است در گرے بانم، کربلا کو میں روز کھڑا لتنے دا کئی حسین میں ٹیبا کھچ رکھیں دا لانت پوی منہ کھچ تینی ٹھائی نہیں حسین کو تے سنیاتا نہیں کربلا کو جے جانن چاہے کربلا کو الوا ونج سلطان الاولیاء کو مخدوم جہان بادشاہ آپ فرمانن میں مدینے منور کئی پھرے گیا ایک واری خدا کربلا گھن گئے بیٹھا اٹھائیں گوڑا مارتے مراقبے تے مراقبہ چلے تے چلا ربا میں کربلا کو جاونا نہیں جیتی تے کھول پردہ تے کربلا دا مقام میں کو دکھاونا نہیں وہاں جا دکھلا خون بوڑھے جیڑی جا مدت بعد میری عرضی قبول تھئیے حجاب چاو گئے وہ دھرتی رب دکھلائیے میں مٹی چاشی شی پئیے جڑی آنکھیں پوائیے مادر زاد اکھ اندھی شفا جڑی خاک کربلا ہے درد مندیں دی شفا ہے جانے او جڑا صاحب ولا ہے مرزائی کیڑی بلا ہے یہ کہنا جان کئی حسین نے میری ٹیبا کے خدا خراب کری حسین دا مرتبہ محمد کا سرکار فرمائن الحسین منی و آنا من الحسین، حسین میں محمد وچوں ہیں میں محمد حسین وچوں۔
ہن قطرے تے ہی ویلن چ بھنجے انہاں کیا حدیث ہی غلط ہے وہ ایک رب دا قہر پوے حدیث کیویں غلط ہے وہ کہ جڑی شے عقل کو باہروں ہوے وہ حدیث کیویں بن سکدی ہے وہ کیندے عقل کو باہروں اکھے میرے عقل جو نہیں آمدی نہ مراد تو عقل چوکھا چاہیے ودی وہاں میرا عقل کوئی نہیں باب العلوم دا فارغ میں دیوبند دا فارغ میں سہارنپور دا وہ تو نہ گھر تو جو ہے جہانوں فارغ ہیں اسا خود ہی جان تو جیڑو کیڑو فارغ ہیں تے کو لڑ مارن دی لوڑ کیا ہے عقل ہی تا ایک مسئلہ تیرے گو رکھے نا اج یکم محرم تم یکم سفارے کیوں بھائی یکم سفارے ولدی یکم سفار تھی تے کو مہلت دینا اے وی تے کو اجازت بخشے نا ودعوا شہداکم من دون اللہ ان کنتم صادقین سچا تو نہ دے بندے کو نہیں پوچھ سہارنپور ہی پوچھ باب العلوم پوچھ خیر المدارس پوچھ سارے ملوندے کو پوچھ ول میں قرآن دسی جو ککڑ آنے وچوں ہیں یا آنا ککڑ وچوں یہ تو کوئی بڑا اوکھا چا لگ دے تے غلط چا لگ دے جو حسین محمد وچوں ہے محمد حسین وچوں ہے تو ڈال جو ککڑ انڈے وچوں ہے یا انڈا ککڑ وچوں ہے ملا ساری برادری نال جو پوچھڑ بھواوے حد چاہیے بیٹھا جو ایک مسئلہ سمجھ آوے جرا وٹھ مرے دی ککڑ دی کنوہ نہیں دسا سکدا حسین تے محمد دے رازے میں ہاتھ وی نہیں جے گولے لائن حسین دی گلی مل ولی صاحب کونین دی فرید الدین کوٹ مٹھڑیاں دے میں دسا تے کو حسین محمد وچوں ہے محمد حسین وچوں ہے کیویں قبلہ فرمائے نے حسین دی محمد وچوں جان ظاہر تھئی ہے پر حسین وچوں رسول اللہ دی شان ظاہر تھئی کیوں بھائی ہر نبی امتحان دیتے کیوں سائیں کوئی بھاو پینگا کھڑا مریں کوئی ارے تلے سیاں سر کھڑا چرویں کوئی مچھی دے پیٹ جو سبحانک سبحان لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین کوئی تصدر مچھی پیٹ جو پکریں دے کوئی بھاو دے وچ پینگا کھڑا رسیں دے کوئی چھرے دے تلے گچی پیا رکھے کوئی تن کیڑے پیا جھلیں دے کوئی یحییٰ گھوٹ تے جندیاں کھڑا دیں دے مولا کریم محبوب میرے کو یمن کنو وصال تک اپنی چھان تلے رکھیں دے سارا امتحان محمد دا حوالے حسین دے پیا کریں دے حسین ادا کیتا امتحان دکھایا نانے دا شان باقی رہا انا اردنا اے سارے اہل سنت دے اعتقاد دا ظہور ہے رافضی دا اعتقاد بیا ہے خارجی دا عقیدہ بیا ہے رافضی آدھے میرا پیر 360 خط ڈٹھا تے شودا خطیں دے پیچھوں بھول گیا وہی کھڑا کوفے تے کنبا نبی دا رول گیا بیبیاں بیچارے دا برقع ہی کھول گیا آکھو نا مرادا غلط بکدی کہر پڑی غلط بکدی جنہاں دے سر تے چادر تطہیر دی جتھا ذمہ واری ذات قدیر دی سرو ننگی نہیں رلی دھی محمد پیر دی نہ منی زگال ذاکر شریر دی یہ بکواس ہے جنہاں کو اللہ دی آس ہے انہاں دا انتظام ہی خاص ہے للہ العزت ولرسولہ وللمؤمنین رب دے عزت میں اللہ کیتے عزت رسول اللہ کیتے عزت مومن دے کیتے تے انہاں کو بڑا مومن ہے جہان وچ حسین کو بڑا مومن ہے کوئی جہان ہے ان دی عزت دا خدا رکھا کہ نا قرآن سچا ہے یا کوڑا ہے خط آئے ہن بے شک آئے ہن امنا صدقنا آئے ہن مگر حضور خطیں دے پیچھوں نہ گئے ہن حضور تاں گئے ہن جو پیگھے کو وعدے تھا سبحان اللہ آگے السلام علیکم اللہ رکھے جتنی یار بنائیں سے منڈ بیائے پاند بیائے پانڈی ٹھے نا ہاں جرہ اللہ رکھیا سا دیکھتے چکیا سبحان اللہ رسول اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم جگر گوشہ حسین وکھرا کیوں بھائی خطے دے پیچھو بھول گئے وجہ کو پینگھے کو مسئلہ کھول گیا کیوں آنکھوں جو خطے دے پیچھو اجان حسین پینگھے کو چاوتے پیام دے رسول کریم دے خبرہ ہوں ویلے مل گئے حدیث مشکات دیے
کہ حضور بی بی پاک ام الفضل چاہتے جو رسول اللہ کو لیتے حسین تے آپ بوسا دیتے نیر وہاں دے آئین میرے محمد بی بی آجے صدقے تھی ماں نانے چم دن مسکار نظر دے تو سا چم چم میں ہنجھوندا لسکار نظر دے فرمانے تو کوروار نظر دے میں کچھ چودے تب کہندے پار نظر تو کو حسین چمی دا پہ نظر دے میں کو حسین کو ہی دا پہ نظر دے نعرہ تکبیر نعرہ رسالت حضرت علامہ پیر حسین احمد صاحب زندہ باد 14ویں صدی 15ویں دے مولویوں کو حدیث پتہ لگی ہے حسین بے خبر ہے عالم ہا یا نہ عالم یہ حدیث حسین کا نہ سنی ہے یہ تو نانے دا فرمان سن گی دوست ابے دا فرمان سنو شاہ عبدالعزیز محدث دہلوی اخبار اپنے سر و شہادت چ لکھ دے لما راجا علی من الصفین جب علی پاک جنگ صفین مکائیے تے حضور دی واپسی کوفے والو تھئیے نازل من الراحلہ ڈاچی کنو لہ پہ غلام آنکھے دھپ کلک دی لہنا تتی ریت تے بہ محبوب جتی لہا دگانا چنی تھی حیرت نہ چھانتے نہ موقع تے کلک دی دھپ تے حضور گریا جو کیتے فب تلت لہیتو داڑھی پس گئے ہے در قرار دی غلام آنکھے کیوں ہے جرا رومن فرمانے میں جا کھینال دیکھو ہاذا مقام مقتل الحسین یا جا میرے پتر دے کو ہی جن دی جا ہے ہنا کا منازلہم و مراکبہم و مساکنہم اے خیمے لاون دی جا ہے اے اصغر جھٹاون دی جا ہے قاسم دے میجے لاون دی جا ہے ات محبوب شہیدیں دے سماون دی جا ہے اے پائے میں سن گی جی حدیث حسین کا نہ سنی اترائی کلمے بکواس ہے ذاکر دی بالکل جھوٹ پڑے جن کو اللہ کو مسئلہ کھول گئے اینا کی سید مغال تیج بھول گئے شاہیت نہ مل دی ہاستے اتھوے کر کونائن دی شاہی ایک پاس ہے ایڈو محمد ماہی ایک پاس ہے حضور دی انکو بھائی شاہی ہے روزائی حضور دا کعبہ حضور دا خدائی حضور دا زہرہ دا بابا حضور دا حسین کو کمی ہے نہ یہاں کہیں شاہی کیتے یہاں رضا الہی کیتے خارجی دی بکواس گز دی داڑھی والے دی ایک تو سن گی دھیاوی جو حسین دی شہادت سننا حرام ہے ساڈے ایمان چ آئے نہیں سلام ہے سنن جیڑی انہاں دے حسنات دی انہاں دے حسنات تے عبادت دی جیڑی کیلو کال ہے یہ عبادت ذوالجلال ہائے ہائے بھائی کتاب ہوئے کڈھیے نے نام مرادے ہوں بھی میرے ٹیچی وچ موجود رکھیے رشید بن رشید ان کا نام لکھے نے آخر جی بات یہ ہے کہ کربلا کی جنگ کو جنگ کہنا غلط ہے یہ تو خانہ جنگی کا تو ہو سکتا ہے جنگ تو نہیں تھی اور کوئی بڑا قصہ نہیں ہے لوگوں نے باتوں کے بتنگڑ بنا دیے حالانکہ بات تو یہ تھی کہ ایک گھرانے کے دو شہزادے تھے آپس میں لڑ گئے ایک بیچارہ کمزور تھا ایک طاقتور تھا طاقتور لاجرم جیت گیا کمزور مارا گیا بات ختم ہو گئی وہ تو ختم تھی تیری پیڑھی ختم تھی نہ ذکر حسین ختم تھی سی نہ عشق دی لین ختم تھی سی کوئی شہزادہ نہ ہو یزید شہزادہ صرف حسین شہزادہ صرف حسین جن دی امری محمد دی نور العین صحیح کوئی شہزادہ نہیں بغیر حضور دے بلکہ کمزور آکھن کفر ہے رب دے ان اللہ مع الصابرین صبر جنہاں دے پلے ہوں دے رب خود ہونا دے تے اللہ جنہاں دے رلے ہوں دے زمانہ جتی دے بھائی آیات فرمانے کانا حقا علینا نصر المؤمنین رب دے جو بھی کامل الایمان ہوں دے اوندا ناصر رب رحمان ہوں دے کامل الایمان بھی حسین جنا مددی رب ہے او بھی حسین سبحان اللہ ایسے ہی ابن ملجم جو آکھے میں وینا کوفے تو ہاڈی خبر خیر دی پوجے نا آفر میں نے خبر خیر دی پوجا اپنا کام جل بنا جناب بیعت تھے ابن ملجم عبد الرحمن اور روندا ہاتھ حضور کھل دیا
وہ روے تے حضور کھلن، وہ روے تے حضور کھلن. فکا تھیا تے آکھد ہیں تھی میں تو بیا تھی نا ایمان نال روندا تے تساں آ فرمانے میں تیرے تے نہیں کھلدا، میں اللہ دی تقدیر تے کھلدا. اج تیرے دل وچ حب گھٹ میرا پیر پہ چومیں دے، کل تیرے دل وچ بغض گھٹ میری گردن کھڑا لویں دے. اکو رب ہے دوہے تماشے کھڑا کر. ابن ملجمہ کہ ہاں کبلا میں قاتل ہاں، فرمانے ازل دے وچ لکھا ہے تو قاتل. اور چھتے کو قسم محمد دی میری گردن تے چھرا وہا، میں تے کو خون بخشا، اے گناہ کنوں میں کو بچا. فرمانے خدا تے کو بناوے ظالم، میں کو مظلوم، تم میں کو ظالم بڑھیں دی، آپ مظلوم بڑھیں دی. منہ دھو آوے نا مرادا جان دے ضرور ہوں دن پر یار جا رضائی منظور. غلط تے جو کمزور مسئلے وچ اور شاہ حسن کو شہر مدینے تائیں زہر دا جام پلایا. جے رب دی وچ رضا نہ ہوئے ہاں اتا خون حسن مجتبا نہ ہوئے. زہر پیتی بیٹھن تھال 70 ٹکڑا زیرہ گو کیتی بیٹھن، تڑپدا حسین پیر پہ چوم دے. آپ فرمانے رومن دا وقت ڈھیری پترا. ہاں پہلے میرا وسیطہ سن کے فرماؤ سی. فرمانے ایک جلے میں خدا کنے پج ونیا میرے قاتل دا پیرا نہ چاویں، میرے واروں کہیں کو پھانسی نہ پیالاویں، کیوں تو دنیا وچ لکھ شر شور ہے جے کو اساں جند دیتی ہے او ہور. دیوں یار کو تے ماروں اغیار کو سا کو نہیں چکدی. بیا فرمائنے میری پاک کھٹ دھماون دے بعد روزے نانے تے ونج رکھواویں، جے کوئی روکے روزے دے سمہر کنوں تلوار نہ وساؤں. جت جاہ ملے میں کو دفناویں، بھاویں روزے کنوں دور ہو ساں اندروں ہر ویلے حاضر حضور. دنیا آکھن لگی کہ بلا تیری ذات کو کوئی روزے ونجن کنوں رکے سے، نانے دے روزے کنوں ڈوہترے کو کوئی نا مراد رکے سے. فرمائنے میرا ایہو دل دا ایمان عرفان ہے جہاں روکڑے ہوں دا نام مروان. تریجی وصیت جڑی مولوی نہیں لکھی، محکم دین سیرانی لکھی. حضور فرمائنے تریجی وصیت ہے جڑا جنازہ میرا پڑھاویں، ایک رات اپنے محل وچ میں کو ایویں ٹکا. کیونکہ بلا اگو تا رسول اللہ تیرا منتظر ہو سے، ابا علی منتظر ہو سے، تے بلا اتھا کیوں ٹکسو؟ پر لیندی ہے کائیں نہیں تو کو. فرمائنے ہن پر لیندی تاں کھچی تھی بہانے. وضو کرتے بہی میری کھٹ نہ در بند رکھی، بندہ ایک محبوب چھت چرے سے میرا جنازہ پڑھے سے آتے مقتدی گلے سے، تو جو وضو نال ہو سے میں تو رل نہ ویسے. پر میں ساری رات بیٹھا آدھ رات ڈھلیے محبوب چھت چیر تے لنگے برکے والا نماز پڑھائیے میں رل گیا. سلام پھرنے والا ونجن پر میں کہ منہ تری کھائی ونجو، منہ جو کھجنے ابا علی. یہ سارے گل ہی دا پتہ ہے تے قاتل دی ظاہر دا پتہ کائیں نہیں. شاہ حسن کو فرید الدین دا اعتقادی ہوئی، شاہ حسن کو شہر مدینے تائیں زہر دا جام پلایا. شاہ حسین کو وچ کربل دے ایڑھا کیس کرایا. زکریا کلوتر چرایو یحییٰ گھوٹ کہایا. عشق دا بار اٹھایا ہر کہیں اپنا وقت نبھایا. کر قربان فرید سر اپنا تیرا وارئی آیا. آمنو و عاملوا الصالحات، عمل نیک بھی کر اتے عقیدہ بھی سوہنا رکھ. صحیح عمل جی میں کو کہیں پتا میں تے ان پڑھ ہاں. خدا فرمیندے کوڑ کیوں مرندی و نفس و ما سواها فالهمها فجورها وتقواها. جب میں بندہ تے کو بڑا چھوڑے نیکی بدی دا گئے تیرے وچ میں لا. دھنوال کنو پوچھ، چھوٹے جے بال کنو پوچھ، جو زنا چنگا ہے یا نکاح چنگا ہے، کما تے کھاون چنگا ہے یا روا تے چاون چنگا ہے، دھیر للہ پرناون چنگا ہے یا رقم نال ویچ تے کھاون چنگا ہے. محمد دا درود چنگا ہے یا رزق چ سود چنگا ہے. کون نہیں جاندا؟ یعنی جان ضرور ہوں پر کہیں چندرے دی پکاڑے چ مجبور ہوں. سب کچھ جان دوں، جو جرم کریں تو پہلے سجان دوں. ایمان نال آکھاں ایو جڑا سا حجام تا غلط کر دی تے ہندی پتہ کائے نئی فوٹو رکھی بیٹھن صوفی صاحبہ فوٹو اے جی حجامت بناواں تیری اکھے کون ہے کہ عبد القادر جیلانی. نہ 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 میرے کو کوجھا بنے دی اے فوٹو نہ
اے فرید الدین لاسانی ہے، اے نظام الدین اولیاء ہے، اے محکم الدین سیرانی ہے، اے بہاول حق ملتانی ہے، نہ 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 اے کون ہے؟ اکھے موم بیٹن اور چل ویول انگریز تے یہود۔ اچھا بالکل ٹھیک ہے، کہوں جو رکھ یہی صفات یہی صفات جانتے ضرور ہوں پر کہیں چندرے دے آنکھے وچ مجبور روندی میرا محمد من موہنا ہے والا دی انگریز سونا ہے۔ افسوس صد افسوس، عمل بھی نیک رکھ، مرد بھی نیک بنوں، شالا سارا دھیاں بھی نیک ہوئے۔ خدا دی قسم جڑا دھیاں کو نیک ہو سوں سارے بچے گوڈی کو نیک جو سن، جب تک بیبیاں دے کردار نورانی ہن جنے جئی عبد القادر جیلانی جدا بیبیاں وچ قرآن دی تلقین ہے، جھولی وچ فرید الدین پتر گھر نماز پڑھائی کر، نوح کو نماز نسائی کر، دھی کو نماز پڑھائی کر، زال نالے ہاتھ جوڑتے کچھ نیاز فرمائی کر، ہاں کچھ نہ کچھ ہولے ہولے روس پیا وہ روس پیا دھی مٹھی تو بھی تنور تے بال گھتے نہیں۔ ہاں بنا ابا سائیں دھی مٹھی جے نماز پڑھی تو میں تیری روٹی کھاؤ سا، نہ تو قسم کر رب دی میں بھوکا واپس آؤ سا۔ تیرا روس تے علاوہ تھی سے دھی دا نیر وہاں تھی سے وڈی کراڑی بھیجے دی تو تیری زال ہے نا، باقی ٹبر تا کچھ نہ کچھ تیرے نال اللہ کرے سے وہی جڑا تو رب نال چنگا تھی سے سارا ٹبر تیرے نال چنگا کرے سو کوشش اور میرا روح ہے جو واز کی تے روز نہ بھج پویجے مگر جڑا ول واپس اویجے کچھ پچھلے حال کو لکھی دے کچھ کچھ تہاں ٹھر گئے کریم بخش دی داڑھی سن تھی میں کیڑا مولوی چاندے کراچی خطیب ہے اللہ بس آیا ہی اٹھا پے وہ اے تک تائی کھڑی گٹے او اتنا مندی بھویں میری آمدن دیکھ کر ہی تے ساول کیجیے بھویں نہیں سی تک مسلمانوں کچھ نہیں، چار بہار کی راند ہے، خدا دی قسم قبر ساری رولواند ہے، جے حضور راضی تو چہرہ 14ویں دا چاند نہ بھولو نہ رولو جلو تو محمد دے قدمے نے جو مان زیادہ گرمی نہیں کریں دا ایک تھڈا ویل ہے گرمی ٹھڈ رل ونجے نا صحیح بتاؤ والی خطرہ ہوندے آمنو ایمان پہلے عمل پیچھے ایمان کے قوادن کئی تفسیریں قرآن وچ علماء تو ہن سنوے سن میں اپنے تھوڑے ویلے وچ اپنی تفسیر نمیاں کھیندا کامل دی تفسیر سنویندا کون کامل ہے جیڑا مقام حضرت روز ریاحین جی ہے محبوبیں کو پوچھ گل وچ پھاڑیا چولا ہے منہ کو نور دا شولا ہے دیکھو تو بھالا بھولا ہے حالانکہ خدا تے حبیب دا ڈھولا ڈھولا محبوب گسرے ساری بولیے کہ ڈھولا محبوب گسرے دن دیکھو سی یہ چپکے صوفیاں دے بندے کو بڑا دے خدا دے محبوب خدا محبوب ہے ساری خدائی محب ہے انبیاء محبن اولیاء محبن صدیق محبن امنا و صدقنا لیکن دے کرم جب آجا وکھرین آدھے کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ وہ کدے دے میرا محمد جے محب بنن چاہندن میں اللہ دے سچے نوکر بنن تے رسول اللہ دے ول بن ویسن محبوب میں اللہ اللہ فرمائے تو میں بٹھا دوں شکل بھولا بھالا ہے مگر وچ کوئی شان ہے ساڑی چولے نال طواف کو شروع کیتے لبیک لبیک ہارون رشید وڈا آدمی ہا وقت دا شہنشاہ صدر معظم ہا جویں تیرے کول ایوب تے زیان کے بن گئے صدر ایویں او بھی صدر ہا آکھن لگا تے انہاں صدریں کو تے گورنریں کو کوئی ہاں سورا ملیا ہوئے قدرتوں نا صحیح سڑک تے سارے لوگ ٹرک لاریاں لگاون کوئی خام نہیں تے کریں سختی نال گورنر لنگے جو وزیر بن ونے تو آدھا ہتھوں گردیزی صاحب پیچھے کھوتی ریڑھی نہیں لنگ سکتی جو ہٹ جو ہٹا جو گدا ریڑھی والے کو مطلب اون تے کھورن مارے وزیر دے نک کعبے دے پیر تے لکھاں طواف کرن پر اوتھے جو آگے ہارون آکھے وہ پھاڑے چولے والے کو کڈھو وزیرا کڈھے کو وزیر اٹھی ہڑ جاندی تین لکھ وزیر دھڑکایا پر محبوب و حجرہ اللہ نے چنا وہ کو زمزم دا بوکا نہ بھران دے بھاری کی دھونے پی کی دھونے بجدا وی ٹھیک ہے وہ کو مقام ابراہیم وچ نہ وڑن دے واڑی گئے دگانا پاڑی وہ کو حجر اسود کو نہ لوبے پہلے میں چومے سو چومی کی دھونے تے توری گئے تیرے پاسے دا پتہ تے کو ساڈے علاقے چ وڈے آدمی دا ایک آکھیا نہ منو ساری رات کو آنکھ سول دے دست رہ دن جتی سویرے نہ ڈھکوے ساں تھانے تے نہ کٹوے ساں میں آرام نہ کرے اندے 7 طواف جڑے گزرے ہاں کوئی میں گڑ گڑ رہ گئی
ولی خدا دا مجذوب اگوں اگوں، ہارون پچھوں پچھوں، دو پھیرے ہوندے جن بچدے ہن، او تو فارغ تھی تے صفا مروا دے ٹر گیا۔ ہن بتا کے اللہ سیاں کسے کہ نہ ونجے میرے ہاں دی بھا مر پوے ہا، بھلا او کڈاں کھسکن جڑے لا خوف علیہم ولا جڑتے محبوب کعبے وچ پلٹھی مار بیٹھے۔ ہارون خوش تھے جو واج کر دیتے ہاں دی بھا مرے نا، سلام علیکم۔ وعلیکم السلام۔ تو آپ کسی چھڑا اگو اگو بھجن دی تمیز ہے یا کوئی علم دی چیز ہے؟ میں دوسرے مسئلے ہن دین دے پوچھاں کتھوں بھاؤ چیر گھٹے سہی میں جڈاں تے چھپی جن بادشاہ کھل جو چھٹی سونے کو پھول کرتے۔ وزیر ڈر گئے جو کہ کم اکالے بادشاہ دے گو کھیلن مانا رکھ دے، اے ہن مر گیا۔ آکے سیاں میرے ہتھیں بدھے کو دیکھ مسافر کو نہ مار، ول جو کھلن موٹی کرتے۔ وزیر کو میر کیا اللہ جن میرے تے کھل دی، بادشاہ تے کھل دی، کیا دی تھیوں کہ دوہیں پاگل جو کٹھے آن چھو میں ہن نہ کھل پاگل کی نہیں۔ وہاں کیا او موت کو کھی سے گھٹی ودے جت دل آکھی چمبار دیتی بکواس ہے، تو موت کی تے ڈنڈ کا چاہی ودی میرے تے ٹوٹی پئی ہی ولا جو ماری ہاتھ موت گئی، اے بھی بکواس ہے او بھی بکواس ہے۔ موت دا وقت اللہ کو مقرر تے خاص ہے، اذا جاء اجلهم لا يستاخرون ساعة ولا يستقدمون۔ نیر وہگن ہارون دے اٹھی کھڑے قبلہ جو آکھی حق کے جڑا اساں سوچے نہ حق پر سا کو مسئلے نہ سن بے پاسے وال شال نہ مارا۔ فرمانے مسئلے لکھ پوچھ تمیز سکھ میں کوئی دس جب استاد بنتے پوچھ نہیں شاگرد بنتے مگر قرآن رگ رگ کھڑے استاد بنا تے والا کہ استاد سی مسئلہ تے دسی ونجو تے میں تے ریت تھم تلو سبا میں کہ استاد ہی پڑھدا شاگرد فرمانے مجھے گولے بھائی ہارون مجھے گولے بیٹھے ہن پوچھتے میں دساں صحیح ایمان دے رکن دس فرمانے لوڑ نہ مار نہ کھیر تے سوال کر، ایک رکن دساں، 5 دساں، 17 دساں، 35 دساں، 95 دساں، اٹھے تے پیریں تے سر ونج رکھے آکھے کہ بلا میں کو تیری سنیان نہ جو تو کہوں سب کچھ تو دس میں کو ککھ دا پتہ نہیں رکھیا۔ فرمانے ایک رکن جڑا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ ہے تے سب کچھ ہے، اے نہیں تا ککھ جڑے 5 رکن نہیں 5 نمازاں 17 نہیں نہ جا رکعتاں 35 نہیں نہ دے سجدے 95 نہیں نہ جا تکبیراں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر پڑھ تے جُتی چومدے کون یا سونے منہ والا عربی دی سوہ والا فرمایا میں بقیہ درد منداں کربلا تھیندا میں بقیہ درد مندان کربلا تھیندا میں اولاد مصطفیٰ تھیندا نہ پوچھ دیندہ میں سید موسیٰ رضا تھیندا چمدے پیرا دے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہی عین نور ہے تیرا سب گھرانہ نور۔ ایمان دا رکن کیا بنیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اونچی دا ایمان دا دار و مدار توحید میں دے کبریا دی عزت محمد کوئی شک ہے کہ مسلمان کو شبہ ہے ہن یہ دو چیزاں مدار ایمان توحید میں دے کبریا دی اتے عزت محمد مصطفیٰ۔ جی بندے دی توحید وچ فرق ایمان دا بیڑا توحید کو داغ نہ لاوی ساری رات سجدے فرماوے توحید وچ رکھنا پاوے سوا جہنم دی جاہ نہ چاہے اللہ تے تے لیکن شالا مشرک نہ بنا سارے گناہ دھویج سکدن سارے مجرم بخشیج سکدن مشرک نہ بخشیندے نہ ایک کالا دانگ دھوی ہوئے ہوئے مولوی اہی علاقے تے تیری لوڑ ہے تو کئی دی پہلے آویں ہاں ایتھاں تے شرک دھما گھٹی کھڑے ہاں جے کو دیکھو پیر جیون دی قبر تے لڑکیا پہ جے کو دیکھو استاد کو امدہ ہویا جتی تے بٹ چھا پہ تو لوگ شرک دے وچ غرق تھے پن جے کر کہیں جگو نیوان شرکے جھکن شرکے چمن شرکے تو نبی مشرکن یا موحد نبی کون ہے نا بولو تو صحیح موحدن کہ مشرک موحد سارے یا ایک دو جڑے ویلے یعقوب سجدہ پیا دیندا ہا بی بی بھی رلے تے 11 پترے کوئی نال تے رلیندا ہا خدا قرآن وچ بیٹھا دسیندا وا خروا لہو سجدا
معلوم تھا جھکن ہا پر عبادت نہ ہے، عبادت ہے کبریا دی، عزت ہے یوسف شہنشاہ. یہ ہو سکتی ہے سر بے پاسے تے نیت بے پاسے. وہ تو نہ پتھر دے کنجے دے اگوں کبا تھیا پیا ہوئے بھول گئی. ایک پاسوں نہ چنہیں پاسوں ادھ کوٹھا جے چا گھنوں ڈڑے ایک بے کو پیو کہ نہیں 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 کہیں وہی عبادت ہے کبریا دی، عزت ہے بیت اللہ دی. اکھے نہیں نہیں بیت اللہ وچ لفظ نان اسا دی سارا کچھ اللہ کیتے ہاں، جے کر سب کچھ اللہ کیتے کعبے دا کوئی دخل نہیں تا ایڈے منہ کرتے سجدہ دے اینما تولو فثم وجہ اللہ. جے منہ کری اللہ ہی اللہ ہے، ادھر ہی کیوں مردی جو وچ عزت بیت اللہ. جے بیت اللہ دی عزت جائز ہے، رسول اللہ دی عزت یہ تو رسول دی عزت دا فیض ہے. جنہ فرشتے سجدہ دیتے آدم دے پاسے منہ کرتے جبریل بن گئن، نبیوں دے وکیل بن گئن، میکائیل بن گئن، اتے جنہ آکڑ بدھی ہے عزازیل بن گئن، تبر سودھ ذلیل بن گئن. مولوی صاحب تو ہن سوہا تھی کہرور دے صوفی بریلویں دا یہی ہو جنوے خدا کو تا سلو کئی شے منگ دے کائیں. بچہ بیمار تھے ونجو پاک پتہ پرنے دا شوق تھے تے اگلے سورے نہیں تھاندے جلو سی کوٹ مٹھا غیر اللہ کو مانگ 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 اللہ کو کبرا گھتے نے. اللہ فرمیندے ادعونی استجب لکم، میں کو منگو میں قبول کرے نا. میں تو یار انہاں کو قرآن چوائے تے آدن منگ دوں اللہ کرنا وسیلہ گلے دوں ولی اللہ کنو دیوان اللہ رب رنگیلا ہو دے نبی ولی دا چھڑا ہاتھ وسیلہ. جڑا بارش نہ تھی دی خدا دے سوہیں کائے نہ اتنی مدت دا کلمہ پڑھونے موحد بنے اجانی خدا دا در نہ ڈٹھونے. جدا بارش نہ آوے ہاں تمام صحابہ دی جماعت محمد دا در کھڑکاوے ہاں حلقنا یا رسول اللہ حلقنا. بخاری لکھاواں مسلم لکھاواں اجڑیوں میرا محمد خدا کو نوے آدھے اجڑیوں وے اللہ سیاں نانا سہی کو اکھے سوں اے ہوں کو اکھے اسا اپنا واٹر ٹکے سوں اے کڑی تھوں پسے سوں واٹر نہر دی منت کرے سے نہر دریا نال ویسے تے جے آکھے میں تے توڑ نال کنیکشن رکھے سا کر ٹکا دریا کو ول جول دیکھ او چلی جا کو مار کے جو رتر کو ٹکا بنایا کہیں دا گھر بچانے سے نہ آیا. اللہ کنو رہے راست انبیاء فیض گھندن، انبیاء کنو اولیاء فیض گھندن، سارے لوگ اولیاء کنو نبی دا فیض گلیندن. یہ کم وسیلے نال تے یہ تو عقل دی بازی کھڑا تے بریلوی ٹھگ ویندن قرآن تے حدیث نہیں پڑھ دے او حدیث ہی حدیث تے میں دعا کھیساں اگر دل وچ کوئی سوچ ہی تے ایو ایک حدیث ڈھیری محمد کریم دی حدیث عین قرآن قرآن عین مولا دا فرمان اساڈا کو دوہیں شہین ایمان. کوئی مولوی حدیث غلط بٹ کرے زبان کٹ گھنی نہ ایڈے واز دا رہا نہ الہی رہا تے جے حدیث صحیح ہے تو کو کچھ تو بھی سوچ صحاح دی حدیث سیاہ ستا جڑی ہناں دے گھر ہوندے وچوں میرا مدنی فرمیندے اللہ پاک سجے فرشتے کو جی مولا فرمانے بندے دی شکل وٹا ولایت دا جبا پا ملک وچ دورہ فرما دکھیں دے دکھ ونجا پیا. اللہ کو بشر بنایا بشر کو ولی ٹھہایا دورے کی تے آپ بھجوایا اگو گنجا نظر آیا گنجے بھجتے ہاتھ بد فرمایا سیاں ویندا راہیا وے محبوب الہیا میرے اللہ دا ماہیا. گنجے کو کہے دسیا کہ سیماہم فی وجوہہم من اثر السجود جنہاں دے سینے رب ودود ہوندے انہاں دے چہرے وچ نور موجود. سنجریج پندن وہ محکم دین لکے نہیں رہندے سنجریج پندن جمال اللہ رکے نہیں رہندے. قبلہ کرم فرماؤ وینجیں کرم فرمائی ونجو میرے ہی گانج تے ہاتھ بھوائی ونجو میں کو بس دینا جے کو آدھے پن اے غیر اللہ ہے یا اللہ ہے فرمائنے بے شک غیر اللہ ہے پر رنیا میرے اللہ. حضور فرمائنے دا ہاتھ لاونا بھونگڑالے والے دا جامنا اے نہیں جو چوتھے پلوتے ہوں ویلے ہاں چوتھے پلوتے نا ہوں ویلے قبلہ بیماری ونجائی ویندی غریبی تا کھڑائی ویندی کوئی بخت دا ٹوٹائی تا لائی وانی وہ بخت انہیں ولیاں دے ہاتھ ہے ہوں دے ہاتھ پر انہیں دا ہاتھ تھی
ہوں جو ملا لکھے جس کا نام محمد اور علی ہے اس کے ہاتھ میں کچھ نہیں، مسلمان کہنا منے سے قرآن دلہم ما یشاؤون عند ربہم، جڑے متقین جو چاہن منا سکدن جینے علاوہ کرتے دکھا ولی پیا دے وہ کہ جھا رزق ہوگی اٹھ ہومن فرمانے وانی وہ ہو گئے میرا محمد فرماندے اٹھ مم دینا اگلے کرے گن برس دا ماریا بگا پھپھڑ اکھیں ککڑیاں سلام علیکم وعلیکم سلام وہ سونا کھنی سونے منہ والا سونے دی سونہ والا میرے چمڑے تے ہاتھ بھوائی ون میں کو وس دینا پاک رسول فرماندے ہاتھ لاون ہا چمڑے سونے دا سائیں غریبی ونئی ویندی غریبی تک کھڑائی رہی فرمانے کیا ہوگی گوی وہ ہو گیا عربی فرمانے جا گوی نہیں مم جا اگوں کے نندھا بیٹھے سلام علیکم کھڑی وہ سونا وہ کیا دیوان تھا دھوچا وہاں کیا جرا تیرا آواز ہے اے الستی ساز ہے تیرے وچ دسدا بے نیاز ہے میرے اوتے رحمت دا ہاتھ بھوائی ون ہاتھ لاون ہاتھ نور دا یہ ہاتھ بندے دا یا اللہ دا ہاتھ غیر اللہ دے رنگ میرے اللہ ہاتھ لاون تے نور پا سکدن ہاتھ ہی نہ لاون پوجے نہ ہاتھ شرا ٹبھوں چا بھیجن اذهبوا بقمیصی ھذا میں نہیں جو سکدا میرا چولا چاہی ونجو لاؤ تے نور آوے شرک نہیں نہ شرکی بھری کر شرک کر میں کسی رزق دیو فرمانے کیا بکریاں انجا بکریاں نہیں مم جاں انجا گوی نہیں مم جاں اندے اٹھ نہیں مم دے مدت گزر گئی خالق سجا مالک سجا فرشتہ جی رب ون ایک بھوالی لیا کھرے کھوٹے ازمائیا نمک حلال تے نمک حرام نہ کھیڑی کھڑائیا پر ونی اٹکل نال گنجے کنے ونی گنجا بنتے رنجے کنے ونی رنجا بنتے اندھے کنے ونی اندھا بنتے اللہ چھم نور ہوا فرشتہ گنجا ہی بنا رنجا ہی بنا فرمانے کوئی ڈر نہیں بے رنگ جیڑے رنگ دا کھڑے ویس پا لگ دے میٹھا گنجا بنتے گن السلام علیکم پر مرو سائیں اٹا کھڑا کر دے اٹھیں تے چڑھے ہم دو دید بندی ہے وے بریک مارتے کھڑ گئے جی حکم کرو کیوں ہی چڑھے ہم دو کیا دو آکھن جو گا کچھ نہیں اے حالات کرن کنو بہ جاؤ ایک اٹھ دے جائیں رب اتنے دیتے نہیں مزدوریاں کرے ساں پھٹیاں ڈھوئے ساں بچیں دا پیٹ پلے ساں کھل پن آ فرمائنے سونا لاڈو دے وہاں یا مارے تے چڑھ سو پیر جیون دا میلہ ہی آیا کھڑے آخر سنگی نال ویسو چونے لڈ سن آہا بوتھی دیکھو با اٹھ دے باہر دی بوتھی فرمائنے میری بوتھی تے طنز نہ کرو ہو اللذی یصورکم فی الارحام کیف یشاء میرے جوڑن والے کو دیکھو ہاں وہ دا چراغ دا پتری جے جے کہیں دے عمل ہوندے نو ہو جا شکلاں بن دین آکھیا جے شکلاں بے نیاز عملیں تے بنے دے تو سائیں تک نہیں مایا گیا ہوے کہیا کہ بتا گے ہم کلا بیٹھا دی تھی سانو سامنے کیا کریں سدا نوکرے کو کراواں لمبا آنکھیں سینہ لمبا کرو نرکاور فرماؤ منہوں چالاؤ آنکھوں تول اویں بڑائی وانی وے وانی ساکو بھیچو تو بھیجتی سمجھا ہوئی اللہ وسائے خان دی جماعت گنی ودی ساکو جو ڈر سے ودا صادق رسول سائیں کبری جنا اسا تا کبرا پاک سلے ہوں ساڈا ایمان سن گن سوا خدا دے کوئی کک بن ڈوڑے جوگا نہیں دکھ دیں دی اللہ سکھ دیں دی اللہ بچے دیں دی اللہ دوڑے رتے کریں دی اللہ گلور دیں دے کتی کو اللہ سوا اللہ دے نہ نبی کچھ کر سکتے نہ ولی جڑا ڈھال بھما میں بھما کوئی شے نہیں تیرے ہاتھ میرا پاک محمد عربی فرمے دے نمک حرام درائی علاوہ ہا محبوب دی غیرت تے رب دا تختہ اگو گن سلام علیکم بگے پھی تھوڑے بنے والے کھیر تے چڑھے ہم دو دید تو ہے پوری ساری اکھیں ککڑیاں تے چوے ہم دو کھیر تے کھڑو تو سی کھڑ گئے حکم جو کہ کائن سے بچے بکھن کرن دا کائن می ایک گاؤں دے ہوں رب دے نہ جاتے کو دیتے بچے پیسن خوش آہا ہا ہا مار کا کھیر پیندے دی شکل دا دیکھو کاڑویں دے علاقوں سے یا کچا پیندے رہن دو لو کی چھٹے تھے بدن بوتھی دیکھو بھی کھیر پیمان والے دی دھملے درجہ پر میں نے میرے بوتھیاں دی طنز نہ لاؤ میرے جوڑا نہ دے لے جاتی پاؤ ہاں وے ہاں جے دا کہیں قدر خدا بھی دیکھتے بنے دے کیا قدر دے مسئلے تا تو بھی تا میں وانگے ہاں میں کہاں کی بتایا گے ہم سامنے بھونک دی بھوکا بھنگا لیا ہر میں نے رنج نہ تھی آنکھیں تو اویں بڑائی وانج وانج خدا دے سوا کہیں دے ہاتھ کئی شے کہیں نہیں اللہم یشاء میں فرمایا والذی جاء بالصدق
کہیں عالم کو پوچھے نہ مانا والذی جا بالصدق او ذات جڑی سچ کو گھنائی ہے سچ قرآن ہے آنن والا عربی جوان ہے وصدق بہ جنہ ہی سچ تے پورا عمل کیتے او اولیاء ذی شان ہے اولئک هم المتقون اہل میں رب دے متقی لہم ما یشاؤون جو چاہن رب منا سکدن سارے خواجہ امام بخشی رحمت اللہ علیہ سیرانی پیر دا غلام ہون فوت تھے سارے سنگت چاہ وہ آدھے گر جو چاہے سو کردہ ہے گر ساری سنسکرات ہے پیر کو سنے گر جو چاہے سو کردہ ہے گر خالی بھانڈے بھردہ ہے گر محی الدین جیلانی ہے گر محکم دین سیرانی ہے گر دید و جگ سلطانی ہے گر مالک دور دہاردہ ہے گر جو چاہے سو گر دو جگ دا مقصود نہیں سے وہیں دے بغیر کوئی ہے رستہ ملا شیخ لہو فشیخ شیطان عربی فرمے دے جنا پیر کہنی او دا پیر شیطان ہے بغیر مرشد دے قبر دا جھاگن لا امکان ہے گردو جگدا مقصود دی سے جت سگ مارے موجود دی سے جڑا نہیں مندا مردود دی سے بے گر آدن گر مردہ ہے گر جو چاہے سو مرویں دے پیر حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ سارے بزرگان دیوبند دا پیر تے رہبر شمع میں لکھ دے اولیاء مرتے نہیں ہیں بلکہ ایک ملک سے دوسرے ملک میں جاتے ہیں جلے وہ کریڑ بدھیے فرمائے نے روح ہوئے تا جیویں ہاوے تساں بگے پھپڑ وال بنائی ونیا مصطفیٰ فرمائے محبوب علامن کیتے خدا بڑھامن کیتے تیجھی جاتے دن اندھے بنیا ود ہے فرشتہ حکم دی تعمیل اندھا بنیا ود ڈھائے ڈھائے پمدے بکر وال جو ٹینگ کھڑا چھنڈیں دے دھاڑ ہکلیس کھڑی وہاں فیدہ کھڑی میں بھی دائے وگے حافظہ کھڑی میں بھی دائے وگے ہم شلوت سے جھوک ولی دی رنگنا سا اپنے نبی دی راہ دے جے خرائط پئی گے میری اجری جھوک اے ملک ملک سارا میرے اللہ دے میرا چھڑا نہ ہے تو جو آنکھیں چون گھن جڑا کچھ چونے میرا تا روح ہے میرے کول ٹیک پاؤ نوکری میری خدمت تیری جڑے ویلے ہوں شکر گزاری کی تھی منہ تے ہاتھ بھوا چھوڑیا اگے کنو دوڑا رنگ لا شرک کوئی سمجھ ادب کوئی سمجھ اللہ سا کو ادب بخشے اولیاء انبیاء دا عبادت تے توحید بخشے کبریا دی پر وہاں توحید جڑی دسی ہوئی ہے اولیاء تے انبیاء دی خدا نہ دے دی توحید ابلیس دے یا دی پیچھے مغفرتن و اجرا عظیما رب العالمین یہ چند کلمے ساڈے قبول فرما ساڈے محترم دے مکان وچ برکت دے اولاد وچ برکت دے مذہب سلامت رکھ مولا سسرے لگن مذاہب دے وچ رسول اللہ دا صدقہ اسا کو اہل سنت و جماعت رکھی قبلہ عالم مہاری تے خدا دا شکر پر دے شکر خدا کہ سنیم نہ معتزلی نہ ہم چشیا دارم دغلی از صدق دل بگویم ہر دم ابو بکر عمر عثمان علی اللہ ہی مذہب تے سلامت رکھی تمام دوست جڑے مرد دیاں حاضر ہیں اللہ سب جن ایک مراداں پورا فرماوے.